بچارے دینا کرنا ہاتھ لے کے بیٹھے سچی گل واسطے چلا بس فون کا زور لوایا کرتے اور چلا کر میرے بچے بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین معزز صاحب حضرات نوالی لباس پر احترام ماؤں اور بہنوں دیگر مذاہبات آنے والے غریب مسلمان بھائیوں بیٹا چپ کر کے گفتگو شروع ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات پاک واسطے کوئی پاس کوٹ رہی تو جبل بھی اتنی آواز ہے درود و سلام تاجدار مدینہ سرور الوسیطہ حاقی کوثر شافی محشر علی اکبر نبی القبلہ دین شہید العالمین شفیع المذنبین مقام رشد و خدائق محبوب رب المشرقین و رب المغربین جد الاسم والحسین مولانا محمد ثقلین ابی القاسم محمد بن عبداللہ صدر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے انگین دلات دلات ریت ذرات نو زیادہ پانی کے ذرات نو زیادہ بیٹا خاموش ہو کے خوش ہو تو میری چلو ایسے ایسے چل کر کے خوش ہو ساری معاشرت خراب کرنا بس لیکن وہ اتنے بیٹھنا جب مولوی موقع گا مولوی لے دے نہ اتنے بیٹھ لے نہ ذرا کھوٹی کی رکھنی لیجیے میرا چاند میرا چاند اللہ انہوں اپنے ماں باپ نے خالی ٹھنڈک بنائے کہ اللہ انہوں اپنے ماں باپ کی عیدہ سے پورا اتروائے بچے جڑے نے ماں باپ کی عید اللہ انہوں بچیاں کی ترو تازہ رکھے کھول یا سوچو کدھر ہے انہوں کو سارے مسجد آ جاؤ استحکام پاکستان گورس میرے بھائی عزت ماب میاں اختر صاحب اور اظہر صاحب اور عمیر صاحب اور مدثر صاحب اور جتنے دوست احباب اس تنظیم کے نال منسلک اور اس مسجد سے اندر مولانا یوسف صاحب والی مسجد اور جتنے انہوں نے نمازی دنیا تو چلے گئے اللہ قبروں جنت کا باغ بنائے اور اللہ جنہیں بیٹھے ہیں سب کی نیک دلی خواہشاں پوری سارے آمین کہو آج بچے آگے ذرا چیک کر رہا ہے اتنا اجتماع ہے مسجد ماشاءاللہ جو لوگ بیٹھے ہیں اللہ ملک پاکستان کی حفاظت کرنا اور اللہ اپنے محبوب کی سچی محبت عطا فرمائے اور جتنے آئے نے اللہ نے دلی خواہشاں پوری اور جڑے لوگوں نے اس پنڈ چ فوتیاں کافی ہوئی ہیں تے جتنے عزیز فوت ہو گئے ہیں اللہ انہوں نے قبراں جنت کا باغ بنائے اور جڑے پچھلے نے اللہ ان کو صبر جمیل بڑا پنڈ کے اندر کافی فوتیاں ہوئی ہیں ادبی زور نے کچھ زیادہ پڑے ہیں وقت آیا پنڈ کا جڑا شہر بنیا ہے اتنا بڑا پنڈ میں رہتا پیا ہے جدھر دیکھو ساری بازار گلیاں بیٹا بیٹھ جو گیٹ چ نہ کھڑے ہو نیچے بیٹھ جاؤ بتو نیچے بیٹھ پچھلے لوگوں کو دیکھو نہیں چلا ہمارا کھول رہے
تو معزز سامعین حضرات، آج امت مسلمان دے اندر جتنے مسلمان بیٹھے ہو میرے دوست میرے احباب، بیٹا نیچے بیٹھ جاؤ، بیٹھ کے گفتگو سنو، لوگ دیکھ رہے سارے بیٹھ جاؤ، چلو بچوں نیچے بیٹھ کے گفتگو سنو۔ میں بڑا خوش ہوں صاحب آپ کنٹرول کر رہے ہیں۔ کل ایک جلسے سے میں گیا تھا، ہزاراں دے تعداد سی تو مطلب کنٹرول کوئی نہیں سی، اور میں بڑا خوش ہوا کہ میاں صاحب آپ بچیاں کو دکھاتے کرتے ہیں۔ میں جتنے جانا ہے نا اتنے کروڑ جلسے کا بہت زیادہ عوام ہوتی، اور پھر کنٹرول کرنا بھی کسی کسی کا کام ہے۔ بیٹا موبائل کی لائٹ بند رکھو، آنکھیں کرتی انکا میتون و انکم میتون۔ میری بہنیں تم امتحان نہ سن لاؤ، میرے ویرا تم امتحان نہ گل سن لاؤ، بڑی بڑی گل سمجھانا چاہنا ہے۔ لبا آیا شلال و حاجمینو، پھر کوڑیاں دے کانو لا بیٹھاؤ، تینو حکم کستوری خریدنے داؤ، پھر ہنگ جوین دے لا بیٹھاؤ، اس شاد آئی اپنی جہاں دے سی رکن ریت ملا بیٹھا۔ فکر کر اپنی زندگی دا، ہر بندے نے موت کا ذائقہ چکھنا ہے، ہر بندے نے جانا ہی جانا ہے۔ اج میری واری کل تیری واری ہے، میرا فکر کریا کر، اے جہان چھڑنا ہی چھڑنا ہے۔ اٹھتے جنازے تینوں سبق دینے نے، اٹھدیاں جنازے تے میتاؤ تینوں میرا اے پیغام تیریاں نے۔ الحاق متکاثر، تانوں ہلاک کر دیتا مال دی کثرت نے، مال دی فراوانی نے۔ الحاق متکاثر، بہتیاں چیزاں ویکھ کے تے چوڑ ہو جانا ہے نا کہ میں ہمیشہ رہنا ہے۔ الحاق متکاثر حتی زرتم المقابر، حتیٰ کہ تسی قبراں دیاں زیارتاں بھی کر آندے، پھر بھی تینوں موت یاد نہیں۔ اج پیشی والے بھی ویکھ کے آیا ہے، پھر بھی تیرے دنیا تے میرا جیت دے انداز ہی ہوندے نے۔ میری بہنیں تمہیں آج درس قرآن یاد کر لاؤ، میرا تمہیں درس قرآن یاد کر لاؤ۔ بھیجیا تینوں کستوریاں خریدن واسطے، ایک جوین دے ڈیر لگا بیٹھا ہے، بھیجیا تینوں اپنے مالک کو راضی کرن واسطے۔ اے سنیا کہ ذرا دھیان نال حضرت عیسیٰ علیہ السلام دا گزر، حضرت یحییٰ علیہ السلام دی قبر توڑی ہے، کہتے قبیدن اللہ یا یحییٰ، اے میرے بھائی یحییٰ، اللہ دے حکم نال کھڑے ہو جانا تے حضرت نیچے بیٹھ جو نیچے میں باہر کر کہنا نہ پوے، جڑے مگر نے نا انہاں دے انہاں دی کھوتی چ رکھو گے تے انہاں دے کروڑا ہے۔ میں اگر رستے چ وینا پیا سب بچے بڑے بدتمیز نے اس پنڈ دے، میں سارے رستے توڑتے دیکھتا آیا، اللہ انہاں بچیاں کو ہدایت نصیب فرمائے۔ پتروں پنڈاں چ رہ کے ادب سکھیا کرو، ادب، تاکہ تہاڈے پنڈ دا نام روشن ہوے، مولوی دوسرے پنڈ جائے تے تہاڈی تعریف کرے۔ ہاں جی، تسی جنے رولا پایا میں ویکھیا بازار چ، او جیلی نوٹ نا میرے تے سکر گیا سی۔ میں ویکھیا بچیا تہاڈا پیار ہے بچیو، اللہ تہاڈی عمر چ برکت فرمائے۔ جو بھی کہنے بیٹھے بیٹھتے جاؤ نیچے بیٹھو گے نا تو بڑے پیار نہ سنو گے، سرور آئے گا، موج گڑبڑ ہوئے گی۔ اللہ جانتا ہے کتنا مجمعیں تے کیا منظر بنیا پیا اس مسجد کے اندر، اللہ قبول فرمائے۔ میرے میرا کوئی دھیان نہ سن لاؤ، آؤ مسلمانوں آج کرنا چاہ رہے ہیں، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں لگو سنیا دے دھیان دینا ہے۔ حضرت یحییٰ علیہ السلام کی قبر پھگینا بے بِإِذْنِ اللَّهِ یا یحییٰ، اے میرے بھائی یحییٰ، اللہ دے حکم نال کھڑے ہو جانا۔ جدوں یحییٰ علیہ السلام دی قبر پھٹی ہے نا تے ویکھیا داڑھی دا رنگ سفید ہویا ہے، کہندے نے اے میرے بھائی یحییٰ، جدوں تسی دنیا تو گئے داڑھی دا رنگ ہی کالا سی تے اج سفید کیوں ہو گیا؟ کون یحییٰ علیہ السلام ہے؟ میرے ویرو حضرت نبی زکریا علیہ السلام دے پتر نے 30 سال دی عمر دے پختہ نسل بادشاہ نے حضرت یحییٰ علیہ السلام کو شہید قرار دیتا۔ دنیا چ 4 بادشاہ ہوئے نے، ایک دا نام پختہ نسل، ایک دا نام سکندر ذوالقرنین، ایک دا نام نمرود، ایک دا نام سلیمان نبی، جنہاں اللہ نے پوری دنیا
دنیا تے بادشاہیاں کالیا پانیاں تک بادشاہیاں رسائیاں دنیا اور جناب دی دنیا دے لوگ بادشاہ نے انہاں وچ دو کافر تے دو مسلمان نے بھٹے نصر تے نمرود ایک کافر بادشاہ سن تے سکندر ذوالقرنین تے جناب سلیمان نبی اے جناب مسلمان بادشاہ ذرا گل سنیا تے دھیان نال بڑی بڑی بادشاہی اور تیرا تے پیسیاں ویکھ کے دل جوڑ گیا نا تیرا تے لاکھ روپیے تے مان دوا جاتا ہے تیرا تے 50,000 تے مان دوا جاتا ہے تیرا تے 1000 تے نوٹ تے مان دوا جاتا ہے پر جنوں آخرت دی فکر ہوے وہ بادشاہیاں دیکھ کے بھی نہیں ڈولدے بڑا بڑا بادشاہ حضرت علیہ السلام نے جناب میں فتوا غلط کرو بیٹا نیچے بیٹھ جاؤ پتر بیٹھ جاؤ کہتے غلط فتوا دو کی میرا رشتہ جائز ہے نبی علیہ السلام کہتے ہیں نانا میراؤ نبی اللہ دے پیغمبر دے نہیں اللہ دے حکم دی پیغام سامنے کرنے والے نہیں میں غلط فتوا نہیں دے سکتا ہوں عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں حضرت یحییٰ علیہ السلام جڑے سامنے کھڑے نہیں یا بخت نصر بادشاہ نے نبی یحییٰ علیہ السلام کو شہید کر دیتا پتر موئے نہیں بولتے آدماں پاوے ہوے مرنا فقیر او بہنا کیویں جوڑیاں مر گئے جناح دے ویر او پتر موئے نہیں بولتے ناصرا ہمیں ہوے مرنا فقیر او بہنا کیویں جوڑیاں مر گئے جناح دے ویر او شالا مرنا ویر کسے دے حالا مرنا ویر کسے دے کوئی اس کی دنیا تو لینا مٹ گئے نقشے قدم میر دے بن ویلا آوے کھاون ویکھ گرانو چندرے لگے میری آنکھیاں لائے ساون اور نکل ویلے جب دنیا اپو اپنے ویر کھڑاون باجا کوئی سمجھ کے میتھوں اپنے ویر رکاون اور شالا مرنا ویر کسے دے تیرا خون نمانیاں بہنا اور جس بین کا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا وہ سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا تینوں بیٹھی بازا مارا انہاں نے لائف میں میرے راجون عرض کرتا ہے تے بندے پرانا تو آیا پر انہوں جانا پہندا ہے اتنے کسی بھی نہ پتا تیرا لایا اس تے مینوں میں بڑا سمجھ آیا نہ ہتھا نہ لے قربا دا بڑا حیا پر انہوں جانا پہندا ہے پوچھیوں نہ ماما کولو انہاں دا کی حالے ٹر گیا جن کولو پیارا لالے پوچھیوں نہ بیواں کولو انہاں دا کی حالے ٹر گیا جن کولو سراں دا تاجے پوچھیوں نہ ماما کولو انہاں دا کی حالے ٹر گیا جن کولو پریٹھی دا جہانے انہاں مامی دکھ سینے دا حیا پر انہوں جانا پہندا ہے اتھے بندے پر تو آیا پر انہوں جانا پہندا ہے میرے امیراں اے جہان بڑا دنیا چ چھڈنا ہی پینا ہے حضرت یحییٰ علیہ السلام بخت نصر بادشاہ نے شہید کر دیتے زکریا علیہ السلام دی بڈھے بارے کی کمائی ہے حضرت یحییٰ علیہ السلام کرے نہیں تے بڈھے بارے کی کمائی او ویرا پتر تے ملائک بھی مرد تے نہیں کھوتے
نبی زکریا علیہ السلام اللہ کو منگے آئے سن لو ذرا دھیان دے رہے جڑا والے دیا باسیاں دیسیاں دے رہن والے میرے بھائی میاں نرمی نظر دے کہتے ہوتے جٹ صاحب اور دوست احباب جتنے آئے نے وائس چیئرمین صاحب بڑی بڑی گل ہے یہ سمجھ آ جاوے بلے پھڑ لیا جے کیا منظر ہے حضرت یا نبی دی قبر ہے میرے پترو تسی دے ماپیاں نو حویلیاں تے سوا کے تے خوش ہونے جے آپ کمریاں دی ماپے ڈنگراں دی راکھی تو بھول جانا ہے تو کمرہ لنگ جانا ہے اور حویلی لنگ جانا ہے اور آپ دی منجی چھڈ کے تو اپنے بیگم دے کمرے تے چلے جانا ہے تیرے جگرے تے حوصلے ماپیاں دے تے نشیبی مرن تے نہیں بولدے اور یقوب نبی دے نبی تسا پترانے باپ نو ستایا اتنا ستایا رو رو کے بابے دی اکھاں دی بنائی کم ہوندی جا رہی ہے رو رو کے اکھاں دی بنائی کم ہوندی جا رہی اینا روئے بنائی کم ہوندی جا رہی ہے پر دیکھنا زمانہ میرا فلانا پیار نہیں کرتا تے دیکھ نبیاں دے پیار اوے باپ دے پیار ہی کرتا ہے اللہ جانتا ہے ایک پتر دے دکھ چ رویا ہے تے تسا نے روایا ہے دوسرا بنیامین دا حصہ دیندا ابا جی پریشان نہ ہویا کرو یوسف اللہ دی مان سی اللہ کو چلے گیا ہے تسا بھراواں نے جھوٹ بولیا کہ یوسف نو گیار کھا گئے تے بابا جی بڑے پریشان ہیں ہر میں ایک پنڈ والے نوں دسن لگا ہے جڑے آندے نے میرا پیو میرا پیار نہیں کرتا یا جڑے اولاد نوں کرو کر دیندے نے سن لو اللہ جان کا گیا منظر حضرت جناب یعقوب نبی نے 10 پتراں چوں ایک روئی کرو بال نہیں کڈیا تے بلکہ جدوں مصر جان لگے تے اپنے پتروں وکھو وکھرے دروازے تے داخل ہویا جے وکھو وکھ دروازے تے داخل ہویا جے میرے دساں دروازے تو ایک ایک لگے کٹھے نہ نپیا جے کدے میرے لالا نو نظر نہ لگ جاوے اوے باپے تے اینا پتراں دا وی سوئی دے جنہاں 40 برے باپ نوں روایا مان روایا لپیو دا لگایا جنے مان روایا میرے ویرا زکریا علیہ السلام بڑا روئے اینا روئے جوان پتر منگ کے دے آئے عیسیٰ نبی کہتے ہیں
दी हथी जिन्हों दमन क्या करिए मुगी आस दी बिछड़ गया दी पर याद सतावे करमया मुदता वक्त कोई आया नहीं तेरा मुड़ बदनाम पाया नहीं कुछ सुनिया हाल सुनाया नहीं मुद्दा गुजर जांदियां ने जेड़े चले जाते हैं उन्हां कदी सारा नहीं होनियां उन्हां कदी आन के हाल चाल नहीं पूछे मेरे भैणे तुम्हें ध्यान न सुन लाओ छट पिंजरे कोट शहबाज गए ने तेरे प्यारे गए छट पिंजरे कोट शहबाज गए कर अरशाल परवाज गए कर बिठा दूर दराज गए फानी चंद दिन जग दे जी गए फिर मोहत प्याला पी गए तो साप मुसाफर जी गए उन्हें जुड़ना यार प्यारे ने ऐसे में एक फौजी को हो गया है और लोगों मामा को कितने दुख बर्दाश्त होते हैं मापिया को कितने दुख बर्दाश्त होते हैं बीमारा दिया खबरां सुन के मापिया को दुख चले नहीं दे जाते जिन्हां दे पुत्रा दे दुख इन्ने मेरे पुत्र बैठे और पुत्रो तुसी साडा दुख वेख के सो जाते जे पर मैं अपनी गल दसन लगा मैं बिहारी तकरीर क्या करा ते मैनू घरों फोन आया कि ताड़ा बेटा बड़ा बीमार ते मैं तुर पिया बिहारी नूं लगा तफाक ले जाओ गल सुनने वाली है पुत्रो कते मैं सड़ी च सौ नहीं जाना नींद भी आ जाती है पर उस दिन मैं कड़ी कड़ी ड्राइवर को पूछा यार केड़ा स्टाफ आ गया है स्टाफ लगन पर मैनू पता न लगे केड़ा शहर आ गया है पुत्रो तुसी कमरे लागो लग जाते जे पर पागल दुनिया च किड़ियां वड्डियां हस्तियां ने मावां किड़ियां वड्डियां हस्तियां ने मैं पूछा कड़ी कड़ी इत्तेफाक पहुंचे आओ 6-7 बजे तक ना नींद आई ना पानी पीता ना चाह पीती जब तक डॉक्टर ने नहीं किया कि बच्चा सुकून अंदर है पुत्रो साथे सुकून से ताड़े न बसदे ने साथे सुकून से ताड़े सुकून अंदर ने मापियां ने अपने सुकून तेरे नाल ला दिंदे अज कितने बच्चे बैठे ने जेड़े मापियां नूं मरन तो बाद याद करदे पर जिंदा मापियां दी कदर नहीं करदे ते नकल बड़े वड्डे ने जे समझ आवे तेरे सामने मंजर रखन लगा होवे मेरा रब ते ऐना सावली मेरा बाबा मेरे तो भी ज्यादा सोना पर मैं जदों कब्र ते जाना मैं ते मिट्टी फाड़ना है ते मिट्टी फाड़ के बहना होना है इत्थे चंद मनवर सोता दे कबरी पा इत्थे चंद मनवर सोता दे कबरी पा बिछड़ियां होन सुहागना अजे मनो नीलता जाओ इत्थे गाने बनन वालियां मारन रो रो डाओ इत्थे चंद मनवर सोता सोला प्राण अपने बड़े सौखे बहना अपनियां बड़ियां सौखियां बेली अपने बड़े सौखे पर जिन्ना अल्लाह ते लोरियां लईयां उस्मान नु कब्र दे तीन बंदा च बंद करके जदों पुत्र कब्र च उतारदे ने या पुत्र जानदा या रब जानदा है सनैपा बोदियां मार के मुठ मिट्टी दी भर के अम्मा जिन्ने कदी मैनू मिट्टी लगन नहीं दित्ती अज मैं किवें मुठ भर के दो हस्तियां ते मिट्टी पाउणी बड़ी औखी एक बाप दे एक मां दे असी पंज भरा तीन भैणां पर एक दियां भी बाबे खुशियां नहीं वेखियां एक दियां भी बाबे खुशियां नहीं वेखियां वीरो लफ्ज सुन वाला है मैं तेरे सामने मंजर कशी कर जावां ना गल बड़ी वड्डी जे समझ आ जावे ओ वीरो जिधर भरा ना दी भरा ते परजाइयां माई बाप मर जे त्या ते सवेरे टैम नाल आनी असी तेरे नौकर नहीं रखे दरवाजा खोलिए रात टैम ना आनी जेड़ी रातां नूं मुंडे खोल
روندی سی ٹیسیاں دے قبرستان چ جا سدی ہے ادھر پھر بندہ کہندا ہے لے مائے سامیرا ونڈیا لے مائے سامیرا ونڈیا اے خوشیاں دا کھیڑا ونڈیا کھیت بنا اسا سارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے ہر تھان دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے آیا رل مل پئیے کتے وچھڑے نہ مر جائیے جا دنیا تے محمد وسطی جا میرے رب دا نام دس کتھوں لباں گے دس کتھوں لباں گے باقیاں گدی ماں بنیاں کوئی ماں روندیاں نے ماپیاں دے گھر دھیاں دے لئی کدوں تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے اساں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے اساں نال او ہوے داتے او میرے شکوے نہیں بھراواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے اساں نال اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا ہمارا منیے نیتا تے شکرانیاں آکے سب نے بولیاں پائیاں دیکھنی ساڈیاں گیتایاں تیریاں کیوں نہیں لایاں کیویں نہیں تیریاں دی لایاں کیویں میں اج گیت وکھاواں آجا نی مہرانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا ہمارا لکھڑا میرے بچیاں دیسیاں دے رہن والے میرے پترو میرے بیٹیو میریو بہنو میرے بھائیو بزرگو لفظ سنیا جے جدن تو رشتے کٹ کر جے نانے چھڑ جاندے جے مامے چھڑ جاندے جے چاچے چھڑ جاندے جے میرا تائے چھڑ جاندے نے سسا میرے مار دیاں نے نی تیرے پرانا کیوں نہیں آیا تیرا پرانا کیوں نہیں آیا لکھ لو ذرا دھیان نال تیری وجہ تو کتنیاں بیٹیاں خودکشی کر دیا ہے نہ برا ملتے دے نہ چاچے بنی تین بھتیجیاں نو ملتے جھوٹا باپ دی قدر کر لو جھوٹی ماں دی قدر کر لو کیوں لوگاں دیاں جد اچھڑن دیاں آج کتنے مسلمان جڑے اپنی بھتیجی نو عید دین جاندے برابر انہوں 10 سال ہو گئے ہم تے 20 عیداں ہوندیاں نے 10 سالاں چ تے کوئی اٹھ کے دسے میں لاکھ روپیہ نام دینا کوئی بندہ اٹھ کے دسے میں 20 عیداں اپنی ہتھی گڈی چ بیٹھ کے تے گھر دین گیا تیے باپ تے نہیں پر میں جب تک زندہ ہے تینوں باپ والے شگن ضرور دیواں ہے کچھ چل رہے صرف گلاں صاف دنیا داری مرد دے بڑا پہنے نے آج میں مرد دیاں گلاں کرنیاں نے مرد دے پھوڑی تے بڑیاں گلاں کر دے اسی تھاڑے سر دے پیار دے دے پترو اسی تھاڑے سر دے تیو اسی تھاڑے سر دے قسمیں صرف برادری جموں رکھنی رکھ دے نے مصنوعی مسلمان بن گئے برادری رکھنی رکھ دے نے مصنوعی مسلمان بن گئے پترو اسی تھاڑے سر دے آؤ اللہ دی قسمیں جنہیں دن پھوڑی دے پہندے نے روٹیاں پکاؤندے نے اسی تھاڑے نال دیکھ پکا لیندے اسی تھاڑے نال پھر قیدہ کرنے والے دے قسم اٹھانا ہے ٹیسیاں دے ہزاراں دے اجتماع ایک گل کر جاواں وہ لوگوں گل سن لو اینے بزرگ بیٹھے نے مولانا پھر بچے جوان ہو جاتے دھیاں جوان ہو جاتے
ਜਾਂਦੀਆਂ, ਭਤੀਜੀਆਂ ਜਵਾਨ ਹੋ ਜਾਂਦੀਆਂ, ਭਾਂਜੇ ਜਵਾਨ ਹੋ ਜਾਂਦੇ। ਚਾਚਾ ਕਦੀ ਰਿਸ਼ਤਾ ਹੀ ਪੁੱਛਣ नहीं आया, मामा कभी रिश्ता पूछण नहीं आया। जुर्म उसका कितना है, वो पानी गरीब है, वो पानी यतीम है, यतीम है, यतीम है। मैं पूछना चाहता हूँ, ओ मेरे सजना, मस्ता शीश महल बना दिया जे, टैला ला ला के सोनिया बना दिया जे, सखियां पति दियां तेरियां रुल गईयां, दौलत दी वजह तो तेरे बरात दियां जमियां रुल गईयां। मेरे मार गया लोगों ने, ओए आना बड़ा रिश्ता वेखण चले नाल, फिर अपने मौलवी जी सारे राय पुछया रहा है, ये हसया नहीं है जे किसी नाल बोलिया नहीं। दसवें पैदा करने वाले वो सिर्फ तेरा रिश्ता वेखण एक दुनिया प्यारी जा रहा है। और दसो जिहड़ियां पंज धीआं जवान होण ते बड़ा रिश्ते पागल लगण, बड़ा भरा मोरा जुग जुग। आज कितने बुरी है, हम सिर्फ नमाज़ ही पढ़ सकते हैं, दाढ़ी रख ली, मौलवियों ने नारे मार ले, जब से करारे बस इस्लाम के साढ़े लागू नहीं लगे। सो नबी दे चाचे सन, एक चाचा अबू तालिब पौने 3 साल शेबी अबी तालिब जब भुख कटे सिर्फ भतीजे दी वजह तो। और केड़ा चाचा दे भतीजे दी खातर एक दिन भुखा रवे ते 3 साल बेटा इधर भी पासे हो जान, 3 साल जनाब भुख कटी और थोड़े जाते 3 साल भुख कटी। चाचे ने मैं लाख रुपया देना है, देसियां च एक चाचा उठ के दसे मैं भतीजियां दी खातर महीना भुख कटी है, पर भतीजे नहीं छड़े बरादरी छड़ दी है। एक चाचे ने पौने 3 साल शेबे अबी तालिब दी भुख कटी। एक चाचे नु बोली बची, वे तेरे यतीम भतीजे नु अबू जाल ने मारिया है, ते चाचा जाके अबू जाल दा सिर फाड़ आया। एक चाचा करबला जी कहंदी है चचा अब्बास मेरे वीर नु पानी पिलाओ। भतीजी ने भेजा, चाचा गया पानी लैन, वापस आया। सालमा दे तीर ने देखा न चाचे दे बाजू कलमा गए, मशक फट गई पानी दे। चाचा अब्बास हुसैन दा वीर करबला च दस गया है। चाचे भतीजियां दी जाना ते बाजू कटांदे ने, चाचे भतीजियां नु गालां नहीं करदे। अज मरगा ते पै के सिर मूरख नहीं रखदे जे, असी साडे सिर ते असी साडे सिर ते करदे ने जे, प्यार नाल गल नाल लाउंदे ने, फिर भतीजियां दे सिर चिट्टे हो जाते ने। चाचा कदी रिश्ता पूछण नहीं आउंदा, ऐ मेरी भैन ते हस के बोली नहीं, ये रिश्ता देखण गई सड़ गई है, सब साथ चंगे लभ गए। चलिया कोने की सरना है, कोने ते नसीब ही सड़ गए। जितने 4 धीआं कर जवान होण ते बड़ा रिश्ते पारों लभण तुर पड़। मैं कसमे ओ जिदन सगा भरा सगे भरा दियां धीआं छड़ के ये रिश्ता जड़ा वाले लभण जाए, ये रिश्ता लैर पर लभण जाए, ये रिश्ता लाहौर लभण जाए, ये रिश्ता पूछे की ननकाने लभण जाए। बगाने वेखण आउंदे ने तेरी भतीजी नू, जाने ने पता नहीं की नुक्स दी जड़े चाचे ताए छड़ गए। चलिया तो अगलियां गल्लां नोट कीतियां, सस मेरा मारदी नहीं, तेरा प्यो मरिया एडी साऊ दी, तेरा चाचा ना मिलदा, तेरा मामा ना मिलदा। और लोगो दरबार ते फट फिर जांदे ने, और गोली ते फट फिर जांदे ने। हर ज़बान दियां बोलियां बंदियां नू मरन ते मजबूर कर दिंदियां ने, ज़बान दियां बोलियां बंदियां नू मरन ते मजबूर कर दिंदियां ने। ऐ लफ्ज़ जिहड़ियां अखां रो रहियां ने, जरा लफ्ज़ सुनिया जे, पता की ओ ते धीआं भुख कट लैंदियां, और धीआं काडर च नौकरी कर लैंदियां, और जितना मारियां च रह लैंदियां, और सस्सां दे दबकियां च रह लैंदियां, और किचनां दियां रोटियां पका पका के अपना घर बसा लैंदियां, और खानियां दे रोबां थले रह लैंदियां। पर जिद्दन सस ने ना मारे ये भी साऊ दी, तेरा चाचा क्यों ना होंदा, तेरा कोई मामा क्यों ना होंदा, तेरे मां चाहे क्यों ना होंदे, तेरी भरजाई क्यों ना होंदी, उधर मरदियां ही औरतां खुदकुशी करके आदियां ने। लोकां दियां जद गुजरन दियां तुर
جدیاں نے پیکے لوگاں دیاں جد اجڑن تھیاں ٹر جدیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا آج کتنیاں بیٹیاں تیرے قطع تلق دی وجہ تو ذلیل ہو کتنیاں بیٹیاں اچھے پاسچر میں نے پوچھیا جے سیاست دے وچ کتنیاں پڑھیا چ بیٹھ کے ویندے نے جیڑی ماڑی نو میں جنوں پچھلے نہ میرن سسا سارے گھر دے بھانڈے مجموندیاں ہیں سارے گھر دا جھاڑو پواندیاں ہیں رشتے ویکھن دوجیاں نواں نوں لے جاندیاں نہیں اینو گھر دی نکرانی چھڈ کے جاندیاں ہیں او دا قصور نہیں قصور پچھلے آندا ہے جڑے جیوندیاں مار گئے آج کتنے بیٹھے 1 لاکھ روپیہ دینا ہے کوئی چاچا کھڑا ہو کے میں مصیبت دسے کہ میرے برا نو 20 سال ہو گئے مرے نو تے ناصر مدنی صاحب ہم بخاری مسلم پڑھنے والے ہیں لکھو 194 ہجری کی امام بخاری پیدا ہے 200 ہجری کی امام مسلم بن حجان پیدا ہے 200 ہجری نبی پاک کو سن لو 190 سال بعد امام مسلم نے جناب دی دنیا کا قدم رکھیا پھر جناب صحیح مسلم لکھی جو کتاب صحیح مسلم تے بخاری حدیث ہوئے انہوں حدیث سے صحیح ہے میں سوال کرنا چاہتا ہوں وہی امام مسلم اور بخاری نے لکھا ہے حضرت حذیفہ بن یمان حدیث کے راوی کہتے ہیں لا يدخل الجنۃ قاتل قطع تعلق کرنے والا جنت سے داخل نہیں ہونا اشتیاقی قدر جناب کی کرنے والا جنت سے جاؤ میں سوال کرنا چاہتا ہوں کتنے بیٹھے ہیں جتنے سن رہے آج کتنے مسلمان بیٹھے مجھے ذرا پوچھ کے بتاؤ کہ لوگوں سے تم نے بخاری کرنا سیکھا ہے سننا سیکھا ہے بخاری کا حوالہ کے مولوی نہ دے تو تم اس کی تقریر کو کچھ سمجھتے نہیں یہ مجھے پتا ہے یہ ٹیسیاں کے جو حدیث ہے یہ بہت قدر ہے مگر میں تم سے پوچھنا چاہتا ہوں جو تیرا مزاج بخاری میں لکھا ہے یہ تیرے گھر کا کردار بھی بخاری میں لکھا ہے بخاری سے تجھے نماز نظر آتی ہے بخاری سے تجھے گھر کا نظام نظر نہیں آتا بخاری سے صرف تمہیں نعرے نظر آتی ہے صرف تمہیں نماز نظر آتی ہے بخاری مسلم سے صرف تمہیں اپنی جناب اعلیٰ بات نظر آتی ہے میں کتنے ٹھیسیاں کے مسلمانوں سے پوچھتا ہوں بتاؤ یہ بخاری مسلم میں روایت ہے اور حدیث ہے کہ ہم فوتگی پہ جا کے باتیں کرتے ہیں درد مندی کی بس اسی تاڑے نال یہ ڈرامہ ہے یہ ڈرامہ ہے میں نے دیکھا ہے 2 دن چاچا دے کار جان گے تیجے دن کوئی خبر ہی نہیں لگا آج کتنے بیٹھے ہیں اپنے اپنے اندر دیکھ لو میں درد نال گل کر رہا سا جڑا رشتہ نبھانے نہیں جان دے قسمیں ذرا سوچو نا ذرا سوچو لا يدخل الجنۃ قاتل قطع تعلق کرنے والا اور جنہاں نے رشتے نبھانے ہون اج ویڈیو سنو 20 سال ہو گئے برا نو مرے کیڑا برا چاری دا لے کے گیا تے ایک موبائل دا نمبر پرسنل ہوندا ہے ایک دا پبلکلی ایک دا 24 گھنٹے گھر چ چلن واسطے بھائی تنویر نو پتہ ہے سیما ویدا پوچھ لیا کہ گل سنیا جے دھیان نال فرینچائز جوندا میرے بچوں گل سنو نا ذرا دھیان نال میری یہ کہنے تم ہی دھیان نال سن لاؤ تے بیٹھ چکے بیٹھ میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ احمد بیٹا بیٹھو احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو یا لفظ بڑے بڑے یہ کہ دیکھو نا بھی گل سنو دھیان نال کتنے لوگوں نے گل سمجھا رہے ہیں کہ گھر دے اندر کتنے لوگ رشتے دار رہندے نے کتنے عزیز رہندے نے میں سوال کرن لگا اینے بیٹھے جے پرسنل نمبر دیندا ہے کوئی چاچا تے کوئی تایا اٹھ کے دسے میں بھتیجی دے گھر گیا بھتیجی دا نمبر پرسنلی رات دے 1 بجے تینوں کوئی سوریا چ تنگ کرے تے مینوں باپ سمجھ کے فون کری تے میں باپ والی رات پج پواں گا اج کتنے بیٹھے جے تیرا نبی کون ہے جنہیں کافر دیاں دے درد اپنے درد سمجھے مصطفیٰ نے تے اپنے درد سمجھا اگر آج کا موضوع تم نے اپنا لیا
اللہ کی قسم ہے آپ کے گاؤں میں کسی گورنمنٹ کی امداد کی ضرورت نہیں رہے گی. اللہ کی قسم اٹھاتا ہوں جب تم اسلام والا درد بناؤ گے پھر کوئی سوشل تنظیم بنانے کی ضرورت نہیں رہے گی. ہر بندہ چلتا پھرتا سوشل تنظیم ہوگا. ہم نے کلمہ پڑھا، ہم نے کلمہ پڑھا صرف نام کا، ہم نے ذکر کیا صرف نام کا، ہم نے اسلام مانا صرف نام کا. اگر عمل کا اسلام ہم نے مانا ہوتا تو آج پاکستان میں اس طرح کا نہ بھی بیٹھ جو گفتگو سنو کی مسئلہ بات تسی بیٹھے نہ اندر بیٹھ جا بچے بیٹھے حملی والے محبوب دے نوکر بیٹھے ہو، آج جتنے بیٹھے ہو اللہ جان دا گل بڑی وڈی جے سمجھ آئے میرے ویرا تو تے جیوندیاں قدر نہیں کردا تے موہیاں دا نہیں فائدہ ہے. بچوں کا پیار کر جب چڑیاں چوکی کھیل ہر کردا کنے بیٹھے جے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نے نال ہی ہاسے یار محمد من دل نہیں لگدا جاجے کیڑے پاسے. جنہاں نے اندر رکھے سی نا تے مکے تے نہ قید پہ گیا رشتہ دار مرن لگ پے تے انہاں نے کیا ابو سفیان جی ایتھے تے بھائی بھوک پہ گئی تے بنے گا کی تے کہتے نے چاچے بابے مرن لگ پے سارے. حضرت ابو سفیان بڑے درانے آنی میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ، میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ. حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں ایک کاغذ دے آؤ ایک قلم لے آؤ. کہتے کرنا کیے اتنے میرے کو بیٹھے تو میرے وقت تنویر بھائی کیا مسئلہ ہے میرے توجہ میرے نجی اینے بیٹھے جے اللہ تعالی جڑے عزیز فوت ہوئے انہوں نے معاف فرمائے. بڑی ایمان والی گل ہے. کیا مسئلہ کوئی انتظامی مسئلہ ہے کیا مسئلہ بات ہے کوئی مسئلہ ہاں وہ گفتگو کوئی مسئلہ نہیں یہ بات کی مسئلہ رسو آج تسی بیٹھو ساری قوم میں نہ جنہیں لایا گلی ٹور اور نہ ٹور چلے پھر بیٹھ جو ہے پتر تسی کا کہتی ہے سارے دے بال ایتر گئے ایٹی دردنا گفتگو کر رہا سا اور ایک جناب اپنے کام شروع کی گئی مسئلے بن جاندے نے پر بندے نبیڑ دینے. تسی بیٹھ جو گل سنو بیٹھ کے کنے بیٹھے جے میں تانوں سمجھا رہا ہے عرض کردا پیا میں اساں کلمے دا مقصد نہیں سمجھیا کیونکہ آج میں صرف مرگاں دی گل کر رہا ہے. اسی مرد دے بڑے چہتے بندے قبر تے مٹی انج پاؤ سلیپا انج رکھو میت نوں انج لاؤ اوتھے بڑیاں ہمدردیاں جگاواں گے. اوے چلیا دن دے ساری اپنے بن جاندے بھرا دی قبر دی لاج نبھائیے تے پھر مسلمان کہندے. آج کنے کوئی ایسے جگہ تے برات دسے میں مسجد دا مینار تے بنایا قلیل وچھائے مراب تے بنایا ہے تے میں قربانی دے 2 بکرے لے آندے. میرا بھرا مرے 10 سال ہو گئے میں ہر سال 2 بکرے لے آنا ہے. ایک بکرا رات دے 1 بجے بوا کھڑکایا بھرا دا تے پرجائی نہیں خیر اس ویلے ہے بہن چپ کر کرنا نکان آپ بکرا پھڑ بھتیجے میرے ستے رہندے سویرے اٹھ کے پوچھن کتھوں آیا ہے تے کئی قربانی لے لی تے میرے بھرا دی عزت لے کے تو غیر ہو کے بیٹھی ہے تے میں اپنے خون والے دی عزت دا سکا کیوں نہ بنا. آج قربانی تو گھر کرنی ہے تے بچیاں نوں میرا نہیں دسنا تے سویرے اٹھ کے رسی پھڑ کے گلی چ نکلن اے زمین تے خوش ہوں گے رب عرش عظیم تے خوش ہوئے. آج تو یتیم بھتیجیاں کی درد دل کار کم کراونا ہے پر تیرے مرضی نال گوشت پا کے جنوں مرضی دے میں 10,000 روپیہ نام دینا پورے مجمع چ کوئی ایک ہی اٹھ کے مینوں کہہ دے کہ میں پردیپ بھتیجے تے بھاجے روپیہ پتر جنہ مرضی پا کے بیلیاں نوں دے باپ نہیں پر میں باپ بن کے وکھا دینا. آنا وکافر الیتیم فی الجنہ میرے نبی نے فرمایا جڑا یتیم دے سر تے ہاتھ رکھ دے جنت چ میرا پڑوس ناتا تے سبحان اللہ کہہ دینا جڑا کام مصطفیٰ نے کیتا ہے وہ کرنا پسند ہی نہیں دے.
مدینے والے نے تو فرمایا کہ کفالت کر دو. آج کتنے تسی بیٹھے ہیں، کتنے بڑی مسئلہ ہے کہ انشاءاللہ پھر گفتگو ہوئے گی. اسرا مدانی کا الحمدللہ رب العالمین واللہ کی بات المتقین والصلاة والسلام علی رسول النبی کریم. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ اس گاؤں میں اپنی رحمت کا نزول فرما. مولا مشکلیں آسان فرما. اللہ قرض داروں کے قرض دور فرما. اپنے محبوب کی سچی محبت عطا فرما. اللہ جتنے فوت ہو گئے ان کو معاف فرما. اس مسجد میں جتنے نمازی آتے ہیں اللہ نے خواہشات پوری فرما. جینا مرنا بھائی اظہر صاحب، مدثر صاحب، میرے بھائی اطہر صاحب، بھائی تنویر صاحب، بھائی وائس چیئرمین صاحب عبدالرفیع صاحب اور جتنے علماء کرام اسٹیج پہ بیٹھے، اللہ ان سب کی محنت کے قبول فرما. مولا ہمارا جینا مرنا اسلام کے لیے ISI FIA IB ریجن اسپیشل برانچ 112 ٹریفک وارڈن عدلیہ سینر قومی اسمبلی IB انٹیلیجنس بیورو ملٹری انٹیلیجنس ڈالکن SBU PRU ڈیپ فورس سٹی جتنے پاکستان کے مولا کریم ادارے حفاظت فرما. اللہ پاکستان کے جتنے مسائل ہیں مشکل آسان فرما. صلی اللہ